جی السلام علیکم دوستو، تے چیک کرو جی، ٹھیک اے، نکرا گھوڑا۔ تے لگدا کہ ایس سٹینڈ دے وچ سارے گھوڑے ای آ۔ بابا، سارے گھوڑے نیں کہ گھوڑے گھوڑیاں مکس نیں؟ نہیں، اکو گھوڑا اے۔ اچھا، اکو گھوڑا جے تے تن گھوڑیاں جے۔ نالے ایہناں نوں پچھدے آں کہ گھوڑیاں دی لوک ڈیمانڈ زیادہ کردے کہ گھوڑیاں دی۔ اج ایہہ وی گل پچھدے آں، کیونکہ سانوں ایتھے گھوڑیاں زیادہ نظر آ رہیاں نیں، گھوڑے گھٹ نیں۔ ایہہ وچھیری لگ رہی اے، ٹھیک اے۔ ایہہ میرے خیال ایس گھوڑی دی اے۔ باقی پتہ کردے آں بابے ہوناں کول، تہانوں پہلے چیک کروا لئیے۔ ڈر جیہا وی لگدا، اجے نویں نویں وڑے آں ایس کم چ، کتے کوئی لت لت نہ کھا لئیے۔ ہتھ تاں پڑوائے آ کتیاں کولوں تے بتھیرے پڑوائے آ، اوہ تاں ٹینشن نہیں ہیگی، ڈر نہیں لگدا ہن، مگر رش آ تے ڈر لگدا جی۔ ایہہ مشکی آ، ٹھیک اے۔ ہن گرمی ایس کر کے کلر ایہدا تھوڑا جیہا ایس طرح دا، جدوں سردی آؤنی ایہنے ہور ڈارک کلر کر جانا اپنا۔ اچھا، اک چیز ہیگی کہ لڑدے نہیں ہیگے آپس وچ نا، ٹھیک اے۔ ایہہ پنج کلیان لڑدے نہیں ہے آپس دے وچ، جیہڑا کوئی لڑدا اے یا گھوڑا مستی کردا ہیگا۔ اچھا بابیو، سانوں تاں اک ایہہ گل دسیو، تسیں ظاہری گل آ اینے جانور رکھے نیں تے لین دین دا کم کردے ہونے، وپار کردے ہونے۔ بالکل، بالکل۔ لوک گھوڑے دی ڈیمانڈ زیادہ کردے کہ گھوڑی دی؟ گھوڑے دی ڈیمانڈ زیادہ۔ گھوڑی ڈیمانڈ زیادہ کردے نیں۔ ٹھیک ہو گیا۔ تے ایہہ اپنا ہن تسیں کنا مل کر رہے او نکرے دا؟ 5 لکھ۔ 5 لکھ روپیہ۔ تے اگلی گھوڑی دا؟ اوہدا 2.5 لکھ، پہلی دا منگنا۔ اوہ تاں نال ای۔ 4.5 لکھ۔ 4.5، اوہ بچہ ہوندا وا کی؟ کیہڑا؟ اوہ پرلی گھوڑی دا بچہ اے؟ پہلی لیان دا 1.5 منگنا اے۔ اچھا، بچہ علیحدہ 1.5 منگدے ہوندا، ٹھیک۔ گھوڑی جیہڑی وڈی آ، پر ایہہ گبھن اے کی؟ ایہہ گھوڑا کراس ہویا، واللہ با خدا ہووے نا۔ خالی اے۔ آئی تاں کھلا ای پتہ نہیں۔ ہاں، کنے پیسے منگدے ہوندے؟ 4.5۔ 4.5 لکھ روپیہ۔ منہ کنی اے؟ ہن 5 لگدی پئی۔ 5 لگی پئی اے جی، ٹھیک اے۔ تے نمبر دسیو اپنا جی۔ 0344۔ 0344۔ 79۔ 79۔ 83225۔ 83200 25۔ 225۔ ٹھیک اے جی۔ بابے، قد کنا کو ہونا ایہدا؟ چیک کیتا جے؟ 58 کو انچ۔ پیسے ایہناں نے نکریاں دے حساب دے نال تھوڑے معقول ای منگے آ۔ لوک بچیاں دا 6-6 لکھ روپیہ منگی جاندے آ۔ تے مزید، ہاں جی، کنی کر گیا عمر ہو گئی ایہدی لے؟ ایہہ 2 سال۔ 2 سال۔ تے ہلے پیسے ایہناں نے لوکاں دے حساب دے نال تھوڑے معقول ای منگے آ۔ یعنی کہ بچیاں دا 6-6 لکھ روپیہ منگی جاندے۔ ٹھیک اے۔ تے باقی ایہہ کہ جدوں تسیں رابطہ کرو گے، جے کسے نے لینا ہویا سچے دل نال، تے تاں چنگا جیہا مل لائے گا تے بندی جڑدی گل ہو جائے گی۔ تہانوں پتہ ظاہری گل نال اگلے بندے نے ڈیمانڈ کرنی اے، ہر بندے نے پیسے وی تے اپنے حساب نال ای لانے ہوندے آ فیر۔ ایہہ ایہناں نے کول جی، ایہدا 1.5 منگیا ایہناں نے، ایہدا 4.5 لکھ، اوہدا 3 لکھ، اوہدا 5 لکھ روپیہ۔ گاواں لینیاں سوکھیاں نیں ایس ٹائم، گھوڑا لینا بہت اوکھا ہو گیا۔ کیوں وی احمد؟ ہاں جی۔ تے ایس ویڈیو سانوں ایہہ وی گل کلیئر ہو گئی اے کہ لوک گھوڑے دی ڈیمانڈ زیادہ کردے آ یا گھوڑی دی۔ تے پتہ سانوں ایہہ چلیا وا کہ گھوڑی دی ڈیمانڈ جیہڑا ہیگا کہ زیادہ وا بنسبت گھوڑے دے۔ ہن پچھے وی دیکھی ذرا۔ ایس ویڈیو توں بعد اسیں تھوڑی لواں گے بریک، ٹھیک اے۔ بریک لے کے پانی شانی پیواں گے، فیر دوبارہ آواں گے۔ ایہہ سانوں ایس سیشن چ بچے نظر آ رہے، اسیں کہندے آں کہ بچیاں دی اک ایہناں دی اک الگ ای ویڈیو بنا لئیے، ٹھیک اے۔ تے اوس توں پہلے اسیں ایس سیشن دے وچ لاسٹ ایہنوں کمپلیٹ کر لئیے گھوڑے دی ویڈیو، ٹھیک اے۔ گھوڑے ہونی وی کھڑے نیں فل مستی دے وچ، جداں اج کل ہر پاسے مستی مستی ہوئی اے نا، گھوڑے ہونی وی مستی دے وچ نیں پورے۔ ظاہری گل اے، اینے جانور دیکھ دیکھ کے جانور نے مستی چ تے آنا ای اے نا فیر۔ اچھا وی گھوڑے دا ایہہ وادھا ہوندا جے کہ ایہہ ماردا نہیں ہیگا بندے نوں، یعنی ماردے نیں کئی، ایہہ نہیں کہ نہیں ماردے، کھوتیاں آرے ایڈے نہیں ہوندے ہیگے کہ ہاں، ایہہ اپنا بلا وجہ ای لتاں لتاں نہیں ماردے۔ ایہہ کسے کسے گھوڑے چ عیب ہوندا، مگر ہر گھوڑے دے وچ ایہہ چیز نہیں پائی جاندی ہیگی۔ ایس طرح بندے نہیں تنگ کردے۔ بہرحال کئی جے تنگ کرن لگ پین تے فیر مالکاں توں علاوہ سنبھالنے وی بڑے مشکل ہو جاندے نیں۔ بابے ہوناں نوں پچھدے آں گھوڑا کیہندا وا، تے نیکسٹ ویڈیو تہانوں فیر بچے وکھاواں۔ بابے، اپنا کسے گھوڑا اے؟ کنہاں دا جی؟ تہاڈا جی؟ السلام علیکم۔ لالا، کنے پیسے منگدے ایہدے؟ 3 لکھ منگدے۔ 3 لکھ روپیہ۔ کنی عمر ہو گئی ایہدی؟ 4 سال۔ 4 سال؟ کیہڑی جگہ آئے تسیں؟ جھمرے توں آئے۔ جھمرے توں۔ کیہڑی جگہ جھمرے؟ جھمرے دے نال ای پنڈ آ، 188 نلے والا۔ اچھا، نلے والے آئے؟ ہاں جی۔ صحیح ہو گیا۔ ایہہ وی اپنے گوانڈھی نیں بھائی، اسیں باغے والے آئے آں۔ تے اپنا موبائل نمبر دسیو ذرا۔ 0301، 0301، 6150، 6166505۔ 6166505۔ ایہہ وی بھائی ہونی ایتھے چک جھمرے توں آئے نیں جناب، گھوڑا لے کے، ٹھیک اے۔ ایہہ کیہڑی شے تے لگا ہویا، کوئی سواری سوری دا؟ لگ گئی اے جی، پٹھ سواری تے لگا اے۔ پٹھ سواری۔ کنی اوہ، 4 سال دا، صرف پٹھ سواری کردا اے؟ ہاں جی۔ ریڑھے روڑھے تے نہیں لایا؟ نہیں، نہیں۔ ریڑھے نے شوق ای رکھیا سی؟ ہاں جی، شوق۔ تے نیکسٹ ویڈیو دوستو تہانوں ایہناں بچیاں دی دکھاؤندے آں کہ کجھ دوست کہندے آ کہ جی بچے لینے چاہیدے، سستے مل جاندے آ۔ نیکسٹ ویڈیو تہانوں دسدے آں جناب کہ بچیاں دی کنی قیمت ہوندی اے۔